ایتھے بنایا۔ اور ایتھے بیٹھے ہوئے نیں، میں کہیا اوہنوں وی کہیا سی مکا لئیے۔ 3 دن ہو گئے سانوں بیٹھیاں نوں ایتھے۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال؟ میں ٹھیک ٹھاک، امید کرتی ہوں آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے، جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ یہ ہمارا آج کا ولاگ رہے گا بہن بھائی ہمارے ساتھ ساتھ جو بھی گھر کا کام ہوگا، روٹین ہوگی، سب بہن بھائی سے شیئر کروں گی۔ اللہ تعالیٰ سب نوں اپنے حفظ و ایمان چ رکھے، آمین۔ تو جی ماشاءاللہ ہن اسیں جا رہے آں جی اج مکان دیکھن، اور مکان دیکھ کے فیر دساں گے بہن بھائی نوں وی کیویں دا وا، پسند آیا وا یا نہیں آیا۔ اور ایدھر وی میں نا آئی سی باجی اک گھر، اوہنوں میں کہیا ہویا سی، اوہدی پرانی دعا سلام والی اے، اودھروں شہروں اٹھ کے آ کے مکان اوہناں ایتھے بنایا۔ اور ایتھے بیٹھے ہوئے نیں، میں کہیا اوہنوں وی کہیا سی مکان دا کہ باجی کوئی اپنے لاگے نا دیکھیو کرائے واسطے، اور ہووے ذرا سستا جیہا۔ تے ایہہ کہندی سی اچھا میں دسوں گی۔ میں کہیا چل آ میں دیکھ کے آواں۔ ایدھر دیکھیو، ایدھر ہی کہندی وی کوئی دیکھاں گے شاید کوئی نہ کوئی مکان، کہندی وی ہوندا وا ساڈے لاگے نا خالی مل جاندا وا۔ تے پیسے وی کہندی وی گھٹ ہوندے۔ میں کہیا وی چلو ایہہ تے اچھی گل آ، کرایہ اسیں آپ کہندے وی مناسب ہووے۔ تے پچھدی آں میں باجی نوں۔ ماشاءاللہ جی میں کردی پئی آں جی کڑھائی دا کم، یہ دیکھیں جی۔ اور باجی نوں میں کہیا سی مکان دا، باجی کہندی وی ایتھے دو تن مکان ہیگے نیں اور ایہہ اے کہ تہانوں دکھا دیندے آں، کرایہ وی کہندے مناسب ہی اے۔ نہیں باجی، تہاڈی نہیں بندی، کہندی کتے میری تے نہیں بنن ڈئی۔ کہندی نا باجی ہونی نہ آندے ویڈیو چ۔ ویسے تاں بنانی بنانی، ساڈا تاں ظاہر اے ہن کم اے۔ اور ایہہ آ وی چلو اودھر وی جا کے، اگے جا کے دیکھدے آں مکان۔ کہندی وی ہے چھوٹا وا، لیکن ایہہ وی تہاڈا گزارا ہو جائے گا۔ چلو میں کہیا کوئی نہیں، چھوٹا وی اے، کرایہ صحیح وی مناسب ہونا چاہیدا اے۔ اور میں کہیا ایہہ تھوڑا جیہا میں باجی نال ذرا کم ہی کرا دیواں۔ کڑھائی تے خیر میں کردی رہی آں۔ اج میرے نوں شوق چڑھیا سی، میں کہیا میں تلا کر کے دیکھاں ذرا۔ دیکھدے آں جا کے مکان، اور اللہ کرے وی ساڈے حیثیت مطابق ہی ہووے، کرایہ مناسب ہووے اور مل جاوے۔ فیر ایہہ کہ اوتھوں سامان لیا کے ایتھے رکھاں گے۔ ظاہر آ ایتھوں ہے وی ذرا کافی دور اے، ادھا گھنٹہ لگ جاندا اے جی آن تے۔ تے اللہ تعالیٰ مجبوریاں ختم کرے، دور کرے۔ چلدے آں جی اپنی منزل دی طرف۔ میں باجی ول گئی سی مکان دیکھن واسطے، اور اوہ وی مکان والا ملیا نہیں، تالا وجیا ہویا سی۔ کہندے پتہ نہیں اوہنے کدوں آنا جی، شہر رہندا اے اوہ۔ چلو میں کہیا جدوں آئے گا فیر چلو چکر لاں گے۔ میں باجی نوں کہیا، میں کہیا جدوں آئے گا نا تسیں پتہ کردے رہنا۔ اور ایتھے وی باجی نے کہیا ہویا دو تن جنیاں نوں کہ جیویں کوئی ملدا مکان ارے ارے مل جاوے، ایہناں دے گھر لاگے یا پرے کوئی مل جاوے، جتھے وی مل جاوے نا، چلو لے لواں گے۔ اور میں کردی پئی سی جی حلیم گرم، ایہہ دیکھیں جی، ایہہ باجی ہن بناندے آ جی، پنجابی چ کہندے جی چھولے پاپڑیاں۔ اور باجی دی بیٹی، ساڈی بھانجی ہسدی پئی میریاں گلاں سن سن کے۔ میں کوئی جوک تے نہیں ماریا۔ اچھا، اوہ ماشاءاللہ نا اوہ بنا کے نا تے سکول چ وی سیل کر کے آؤندے، بچے نا لیندے نیں چھولے پاپڑیاں۔ فیر وی جدوں سکول the time ہوندا نا کینٹین تے، اوتھے جا کے نا فیر ماشاءاللہ جی ویچدے نیں۔ ظاہر اے جی محنت کرنی ہوندی اے۔ اور ایہہ باجی ہن وی کرائے تے بیٹھے نیں، اپنا مکان نہیں اے ایہناں دا۔ اور ایہہ وی کڑھائی دا کم کردے نیں، جدھر میں گئی سی اوہ وی کڑھائی دا کم کردے۔ ایتھے ماشاءاللہ جنے وی گھر نیں نا زیادہ تر ایہو ہی قمیضاں، دوپٹے سیٹ وغیرہ بناندے نیں۔ اور میں کہیا، میں کہیا باجی نال میں وی تھوڑا کم کروا دینی آں، اوہناں دا مال وی چاہیدا سی اوہناں نوں۔ اوہناں نے کہندے سی وی کل مال دینا اے اسیں۔ چلو میں کہیا مینوں وی تھوڑا بہتا آندا اے، چلو ایہہ وی چلو جدوں بیٹھے آں اک جگہ تے اور مل جل کے میں کہیا جی کم کردے آں۔ اور کھان لگے سی نالے جی اسیں چھولے پاپڑیاں۔ جی ماشاءاللہ اسیں کھا رہے جی پاپڑی اور چھولے۔ آ جا جس بھین بھائی نے کھانیاں پاپڑیاں۔ بھین بھائی دعا کرے سانوں نا مکان مل جائے جلدی توں جلدی۔ اور 3 دن ہو گئے سانوں بیٹھیاں نوں ایتھے۔ اور ظاہر اے مکان تے لینا ہی آ، اج نہیں تے کل جیویں مل گیا۔ کہندے کہ چھیتی توں چھیتی مل جاوے تے بہت اچھی گل اے۔ اور بگانے گھر بیٹھے آں، بہت اچھے، بہت اوہ عزت کردے نیں، لیکن نہیں، آپ نوں تے ہے نا گھراں ورگے گھر نیں، کیونکہ حالات ایہو جیہے، کاروبار دے اگے ہی نہیں ہیگے۔ تے ایسے واسطے کہندے آں کہ جلدی جلدی مکان ملے اور اسیں مکان اپنے چ جا کے بہیے۔ اور جدھر سامان رکھیا اے اودھر وی اسیں سامان چکیے۔ ظاہر آ کنی کو دیر کوئی اپنے گھر سامان رکھدا اے جی۔ ایہہ وی بڑی اوہناں دی مہربانی وی چلو اوہناں نے وقتی طور تے ساڈا رکھ لیا اے۔ تے ایہہ اے وی کوشش ایہو آ، کافی جنیاں نوں کہیا ہویا اے، جیویں جلدی جلدی مکان ملدا اے اور انشاءاللہ اپنے مکان شفٹ ہوندے آں۔ اور جی میں کہیا برف منگوائی سی بچیاں کولوں، ایہہ دیکھیں۔ اور میں کہیا کولر دھو کے پانی پانے آں اور جی برف پانے آں وچ۔ پانی تے صاف ہی ہوندا اے، فیر وی ایہہ کہ چلو تازہ بندہ پا لوے، اوہ صحیح اے۔ ایہنوں ادھے توں زیادہ بھر لاں گے، ایس وچ پا لیندے برف، برف وی۔ اچھا، اجے وی نا موسم چینج ہو گیا اے، سردی آ گئی ہلکی ہلکی، لیکن فیر وی اجے نا دل کردا کہ ٹھنڈا پانی ہووے۔ ایہہ تاں نئیں پینی۔ چلو، پانی ٹھنڈا ہو گیا۔ اوویں پیندی نئیں سی، منہ چھوٹا سی کولر دا۔ ہن دیکھ لے، جا رہی اے وچ ہلکی ہلکی۔ اور جی میں کردی پئی آں جی پیاز، یہ دیکھیں جی، بنان لگے جی سالن۔ یہ دیکھیں جی، کالے چنے بھیوں کے رکھے ہوئے سی، ہن میں کہیا پکاندے آں۔ ایہہ جی سبز مرچ اور ٹماٹر اور لہسن ایہدے وچ ای نا چھل لیا سی، کیونکہ پریشر چ پکانے آں اور سارا سامان وچ پا لئی دا وا، گل جاندے اور مصالحہ بن جاندا جی۔ اور جی کالے چنے پکا رہے آں جی اسی اج بھر کے۔ بھر کے کیویں پکا رہے آں، میں وی دسدی آں جی۔ ایہناں نوں دواں گے جی ایویں کر کے نا چیرا، جیویں بتاؤ نئیں پکائی دے بھر کے، بینگن، بینگن، پنجابی ساڈے بتاؤ کہہ دیندے آ۔ اوہ بینگن توں یاد آیا، کل اسیں چل گئے جی اودھر کھیتاں والی سائیڈ تے، اودھر ویڈیو بنا چلے، کل اسیں اودھر دی بنا لئی سی جی، اور اج ماشاءاللہ فیر گھر دی اے۔ اور جی ہن باجی نے پریشر نوں مٹی دا لیپ دے دتا اے، یہ دیکھیں۔ اور ہن اگ بال کے بناندے آں جی سالن۔ اور قیمے دے بھر کے پکانے آ جی اسیں اج کالے چنے۔ اگر کسے نے پکائے ہون تے بھین بھائیو، کمنٹ کر کے ضرور دسنا۔ ایہہ مذاق نئیں اے، سیریس ای اے۔ میں کہیا اگ جلائیے اور اگ جلا کے فیر رکھدے آں جی اتے سالن پکن واسطے۔ پریشر چ پا کے چنے وغیرہ باجی دھون لگ گئے نیں۔ اج کہندے سارا سامان میں پا دیندی آں۔ میں کہیا صحیح گل آ، مرچ مصالحے تسیں پا دیو۔ ویسے اوہناں نوں پتا لگ گیا اے کہ ہلکے کھاندے، اوہ ماشاءاللہ تھوڑا جیہا تیز کھاندے نیں مصالحہ وغیرہ نا، اور اوہ ہلکے کھاندے نیں۔ فیر اک ساڈا کر کے اوہناں نوں نا ہلکا ای کھانا پے رہیا جی مرچ مصالحہ۔ اور جی ہن شاپر کاغذ لبھ کے لیانے آں۔ ایہہ آ گیا جی گرمی۔ چلو ایہہ وی چنگا ای کیتا، لاگے رکھے ہوئے شاپر۔ ماچس وی دیو، کتھے رکھی جے؟ اور ماچس وی آ گئی اے جی۔ ایہہ وی سلنڈر وی بھروا کے رکھیا ہویا وا۔ پہلاں میں نا سلنڈر چک لواں نا، مینوں یاد ای آ گیا، کیونکہ گیس بھرا کے رکھیا ہویا بئی چاہ وغیرہ بنانی ہووے نا، فیر گیس تے بنائی دی اے۔ تو جی اگ دیکھیں میں بال دتی اے اور ایسی اگ بالی اے کہ بھانبڑ ای لا دتی اے۔ ہن میری اگ بلی جیہڑی اے نا، بجھے گی نئیں۔ اگ لائی، ایہہ بجھے گی نئیں ہن۔ تو جی پیاز وغیرہ میں دھو کے لے آئی سی اور ٹماٹر وی دھو لئے سی۔ سبز مرچ جیہڑی اے اوہنوں وی پیس لواں گے۔ اور ٹماٹر وغیرہ جیہڑا، لہسن وغیرہ باجی کہندی ایویں پا لینا۔ میں کہیا چلو ٹھیک اے۔ باجی، پا داں پیاز؟ اور جی پیاز میں پا تے نیں، ہن پانی میں کہیا باجی اپنے حساب نال پا لین گے۔ پیاز پا تے نیں اور میں باجی نوں کہیا، میں کہیا پانی نوں تسیں اپنے حساب نال پا دینا، کیونکہ مینوں پانی دا ایہناں دا ایہہ چ پتا نئیں اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اور میں ٹماٹر کٹ دیندی آں۔ اور جی پریشر تے میں رکھ دتا جی اپر چلھے تے پکن واسطے۔ ہن پاواں گی جی ایہہ چ نمک اور مرچاں، اور مرچاں وی ایسیاں پا، یاد ای رکھن گے سارے جیہو جیہے میں مرچ مصالحے پانے آ، کیونکہ میں پانے اینے ہلکے، اینے ہلکے کہ اپنے حساب نال۔ باجی کہندے، بھائی تسیں اپنے حساب نال ای پا لوو۔ ماشاءاللہ جی، میں آ کے بیٹھ گئی سی جی اڈے دا کم کرن واسطے۔ باجی نوں مال چاہیدا، میں کہیا چل تھوڑا میں وی نال کروا دینی آں، چلو۔ اور ایہہ آ جی شرارے، قمیضاں بنیاں ہوئیاں ایہناں دے نال دیاں۔ ایہہ آ جی قمیض، گلا، ایہہ آ جی گھیرا، وچ بوٹیاں وغیرہ نیں۔ ایہہ دیکھو، کھول کے دکھاواں۔ چمک دیکھو تسیں ماشاءاللہ کیویں دی، بہت ای پیارا کلر وی اور ڈیزائن وی۔ اور ایہدے نیچے بنایا جی شرارا، اوہ ایسے کلر دے وچ وی بالکل۔ ایہہ ٹشو دا کپڑا ہوندا چمکیلا جیہا، اور ایہہ جی سلک دا۔ نیچے والے شرارے جیہڑے ہوندے پجامے، اوہ بنانے نیں۔ نگ وغیرہ لگے ہوئے نیں، دیکھیو۔ تھوڑا تھوڑا دبکے دا کم اے، کوئی تھوڑے بہتے وی نگ لگے ہوئے نیں۔ ماشاءاللہ، یہ دیکھیں جی، میں کہیا مرچاں ہن میں نا کٹ لواں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اور مرچاں کٹ کے زیادہ بریک نہیں، دڑفڑ کر کے پا لواں گے نا۔ تھوڑیاں تھوڑیاں وی موٹیاں وی رہ جان گیاں، خیر آ، کیونکہ گل جاندیاں نیں۔ اور فیر پریشر کردے آں جی بند۔ اور جی اسیں اج ایتھے اپنی ویڈیو دا اینڈ کردے آں، فیر ملاں گے بھین بھائی اچھے ولاگ لے کے۔